السلام علیکم سارے ویہلے پنجابی یوٹیوب چینل دیکھن والیاں بھراواں نوں۔ تے اج گراؤنڈ چ اک چھوٹا جیہا فنکشن آ تے اج آپاں تہاڈے نال اوہدا ولاگ شیئر کراں گے۔ تے آؤ چلدے آں گراؤنڈ چ، ٹریننگ توں بعد فیر چھوٹی جیہی ویڈیو شوٹ کر لاں گے ولاگ دی۔ ہاں جی، اج وحیدے بھٹی the best ہون دی خوشی چ چاول آئے، تسیں کی کہنا چاہ رہے؟ بہت بھائی اچھا لگن ڈیا اج وحیدہ بھٹی بھائی۔ اودوں ہی اسیں پہلاں ہی اس چیز نوں آپاں پہلے لے کے ترے سی کہ بیسٹ نکلنا ایتھوں۔ اچھا۔ تے اللہ نے پورا ہی بھائی رحم کیتا، کرم کیتا کہ بیسٹ نکلے آ اج بھائی۔ اوہدی خوشی ٹھیک آئی آ، بہت ودھیا لگن ڈیا۔ اللہ پاک ہر گراؤنڈ دے وچ بھائی وی بیسٹ کرے۔ دعا کرو بس، اللہ پاک رحم۔ ہاں جی بھا جی، کداں؟ ہاں جی بھائی، ودھیا۔ فل خوشی اج؟ فل بھائی ماحول آ، ماحول آئے آ۔ ہاں۔ ایہہ ساڈا تکڑا کھیڈیا۔ ہاں۔ اوہ تے سارے تکڑے کھیڈن، ایتھے وی رونقاں لگیاں رہن تے گراؤنڈاں وی۔ چلو، اللہ خیر کرے۔ ہاں جی بھائی جان۔ کداں؟ بہت ودھیا محسوس ہو رہیا۔ ودھیا رہیا کم؟ بہت ودھیا۔ اج بیسٹ دی خوشی چ وحیدے بھٹی نے دعوت چاولاں دی دتی تہانوں۔ بہت ودھیا کم ہو رہیا۔ سانوں پتہ سی وی اج دیر ہونی اے، اس کر کے اسیں بہت ٹائم نال ٹائم نال پہنچے۔ چاول چل رہے آ بھائی، مہمان آئے ساڈے کول تے استاد نے دعوت دتی، استاد ہوناں نے ایہناں نوں۔ چلو ماشاءاللہ، اج آئے، سانوں ایہناں نے ٹائم دتا۔ ویہلے پنجابی، ویہلے پنجابی اج فل انٹرٹین۔ ہاں جی۔ استاد بابا جانا گجر میرے نال۔ اج وحیدے بھٹی دی اچھی پرفارمنس تے پارٹیاں اڈ رہیاں، سارے کھا رہے آ۔ تے ویہلے پنجابی چینل وی لائک کرنا لاوی۔ جی بھا جی، چاول چل رہے آ ولاگ دے وچ تے ایہہ ساڈے بھرا آئے آ، ماشاءاللہ بھائی بیسٹ ہویا تے ایہناں دی خوشی چ۔ چول کھان ہی آئے تے نہیں کرنا یار۔ کڑی بھائی جداں تکھی وڈی ہوئی اے، کئی تکھے چول۔ ہن چاول اس حساب نال کھایو کہ دوبارہ نہیں ملنے۔ اچھا، ہولی کھاؤ نالے۔ دوبارہ ملنے آ۔ پورے چاولاں دا چل رہیا سسٹم، بندے جڑے ہوئے آ فل۔ اللہ خیر ہی کرے اج۔ چک دے، چک دے کاشی۔ آہ ساڈا بڑا بیسٹ پلیئر آ، استاد نوں بہت پسند آ کاشی۔ سر، تے محکمہ کوئی؟ نہیں جی، محکمہ کتے نہیں، یونیورسٹی ولوں کھیڈدے، UCPL۔ UCPL۔ استاد کیہڑا تہاڈا؟ استاد پہلے تاں بھا جی پنڈ ہی ٹریننگ کردے سی ماڑی چنگی، لیکن ہن سال ہو گیا بھائی اپنا استاد بابے جانے کول ٹریننگ کرنا، روٹین آئی دا، ڈیلی ٹریننگ کری دی آ کے۔ ہاں، روٹین نال آؤندے آ جی، ڈیلی بابے جانے گجر کول ٹریننگ کردے 468 دے وچ۔ تے ایہناں دے وزن دے بارے، اپنا وزن؟ وزن میرا جی 92، 92 کلو۔ 92، 92 کلو۔ ریڈر کہ سٹاپر؟ ریڈر۔ ریڈر، ریڈر۔ تے کسے محکمے چ اپلائی کیتا؟ نہیں جی، ہلے فی الحال کوئی نہیں اے۔ اگوں یونیورسٹی والے کھیلدے آ، اوہناں ولوں ارادہ 5 سال کھیلن دا، HEC ولوں۔ بہت ودھیا لگا، بہت ودھیا لگا۔ تے تہاڈی ایج، عمر کنی؟ میری 21 سال دی۔ 21 سال۔ 21 سال دا گبھرو میرے نال آ، کرمسر دی دھرتی دا، علی غفران، وزن آ 92 kg، 92 کلوگرام۔ تے بابے جانے گجر دا شاگرد آ، بہت اچھی پرفارمنس آ۔ ساڈیاں وی تہاڈے نال دعاواں۔ بہت شکریہ جی۔ Thank you. السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا انٹرنیشنل اناؤنسر رانا افضل یاسر، FM radio Faisal آباد۔ میں اج سمندری آیا واں، 468 استاد بابا جانا گجر۔ ویہلے پنجابی، ویہلے پنجابی یوٹیوب دے چینلاں تے ایہہ کبڈی دے بہت ودھیا تہانوں انشاءاللہ کمنٹ ملدے آ۔ بہت بہت ودھیا پلیئر، جس طرح کہ میرے نال اج وی ایہہ گبھرو موجود اے، ایہدے نال تعارف کردے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تہاڈا پورا نام کی جی؟ میرا نام جی کاشی گجر۔ محکمہ؟ محکمہ پاکستان آرمی۔ تے کیہڑے کلب نال بلانگ کر؟ اپنا کلب بابا جانا گجر 468 کبڈی کلب اے۔ تے شروع توں ایتھے ٹریننگ کردے، ایتھے ہی کھیڈدے۔ تے تسیں ریڈر او کہ سٹاپر او؟ نہیں، سٹاپر بھائی۔ سٹاپر او۔ تے نک نیم کی تہاڈا؟ نک نیم کاشی گجر آ، سدھا ویسے وقاص اے۔ وقاص کاشی گجر، ایہہ 468 بابے جانے گجر دے کول کردا ٹریننگاں۔ محکمہ منڈے دا پاکستان آرمی تے پنڈ منڈے دا؟ پنڈ 137 ہے جی، تے 68 ہی کھیلدے آں تے ایتھے ہی کھیلی اے، اگانہہ انشاءاللہ ایتھے کھیلاں گے۔ تے ایہہ کدوں توں تسیں اس کلب دے نال ٹچ ہو؟ مینوں بھائی تقریباً 9 توں 10 سال ہو گئے آ ٹریننگ کردے ایتھے۔ 9 توں 10 سال ہو گئے آ۔ پاکستان آرمی والا وقاص کاشی گجر، 137 سمندری والا ببر شیر، بابے جانے گجر دے کول کردا ٹریننگاں۔ پاکستان دی کبڈی دے وچ بہت ودھیا، تسیں ایہہ ٹک ٹاکاں تے وی دیکھیا، منڈا بہت ہی سوہنا وائرل آ، بہت ہی اچھا سٹاپر آ۔ تے 10 سال توں استاد بابے جانے گجر دی چھتر چھاویں کھیڈدے آ تے اپنے کلب دے نال جیہڑے جیہڑے گبھرو کھیڈدے آ، پرفارمنس کردے آ، اوہناں وچ تہاڈے فیورٹ کیہڑے کھلاڑی آ؟ بھائی، فیورٹ تے سارے بھائی، وڈا بھائی آتی آ، بھائی ویبا آ، نفیس گجر آ، میاں مبشر، عرسان بٹو، باساجا، بہو راجا، چھانی گجر، سارے پلیئر اپنے پیارے آ۔ ایہہ ماشاءاللہ جنہاں پلیئراں دے نام لئے آ، سارے ہی برانڈ آ۔ تے ایہہ آپ خود وی ماشاءاللہ وقاص کاشی گجر بہت ودھیا کبڈی کھلاڑی آ۔ اور ایہناں دے استاد دے سبھاء دے بارے ایہدے کول گل کردے آں۔ 10 سال توں ایسے کلب نال جوائن کیتا۔ جی کاشی گجر، استاد دا سبھاء کیسا؟ ماشاءاللہ جی، بہت ودھیا بھائی۔ تسیں وی جاندے، سارا پاکستان جاندا ساڈے استاد دے سبھاء نوں۔ اوہ بھورا وی لچک نہیں رکھدے، ماسا وی وتھ نہیں پین دیندے بندے دے سبھاء دے وچ، بالکل ٹائٹ کر کے رکھدے آ۔ تے گال اوہناں نے بالکل ہی نہیں کڈھی کدے۔ ایہہ وڈا جھوٹھ آ۔ ہاں جی، ایہہ بالکل جی، ایہہ بابے دے گولڈن حروفاں توں تسیں وی واقف ہو، اسیں وی واقف ہاں۔ لیکن ایہہ آ بھائی کہ جیہڑے ادب کردے استاداں دا، اوہ حق رکھدے جنت دے باغاں دا۔ ٹائم اوہناں دا کبڈی تے راجاں دا، راج کردے آ گبھرو۔ ایہہ چھوٹی عمر دے وچ ہی سٹار کبڈی کھلاڑی وقاص کاشی گجر، 137 والا بابے جانے گجر دا شاگرد آ۔ اور جس طرح تسیں دیکھیا، اس کلب دے کھلاڑیاں نوں عالمی شہرت ملی آ، انٹرنیشنل لیول تے کھیڈیا۔ بہت بہت شکریہ۔ اور اپنے عوام واسطے کی میسج دینا چاہندے آ؟ ایہہ عوام نوں ایہہ میسج آ کہ محنت کرو، کوئی نہ کوئی گیم لازمی کرو، ایہدے وچ فائدہ بندے دا وی، بندے دی لائف چنگی بن جاندی اے، نوکری چنگی لبھ جاندی، استاد دے چھتر چھاویں رہنا چاہیدا تے چنگی تربیت لے۔ بہت شکریہ جی، وقاص کاشی گجر جی۔ Thank you بھائی۔ بہت شکریہ جی۔ ایہہ وقاص کاشی گجر تے ایہہ چینل تسیں لازمی دیکھنا، ایداں دیاں گلاں تہانوں ملن گیاں۔ ویہلے پنجابی تے بول social T V 26۔ Love you. ناظرین، انٹرنیشنل اناؤنسر رانا افضل یاسر، ایف ایم ریڈیو فیصل آباد۔ میرے نال استاد بابا جانا گجر، 468 سمندری کلب دا اونر۔ اس ویر واسطے اور سپیشل ویہلے پنجابی چینل یوٹیوب دا، ایہنوں لائک کرنا، شیئر کرنا، سبسکرائب کرنا اور اپنے چینل واسطے، استاد بابا جانا گجر کبڈی کلب واسطے اک سپیشل دوہڑا کہ اسمان دے اتے لکھاں تارے، اکو ہی ہوندا چن، تے کلب تے زمانے چ اوہی ہوندا جیہنوں جاوے علاقہ من۔ جنے منہ اونیاں ہی گلاں، پر اک گل وا ڈن، استاد بابا جانا گجر کل وی نمبر 1 سی تے اج وی number 1۔ Love you, thank you.